حيا قيوما سميعا بصيرا شهادة أن لا وحده لا شريك له ثم نشهد أن سيدنا وسندنا ونبينا مرشدنا هادينا ومهدينا سيدنا نورنا ومنيرنا وأنورنا ولطيفنا وألطفنا وجميلنا وأجملنا وطبيبنا وأطيبنا وحسيننا وأحسننا أجهدنا أنورنا أعلانا أولانا أرفعنا محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون وقال النبي صلى الله عليه وسلم الحسين مني وأنا من الحسين أو كما قال عليه الصلاة والسلام إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تمام حضرات محبت نال آقا دی ذات درود کرو ماشاءاللہ کوئی زبان خاموش نہ رکھے بلند آواز دے نال پیار اور محبت نال مل کے درود شریف کی تلاوت فرماؤ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
سناگو پتا پتا خدایا دم بدم تیرا سناگو پتا پتا خدایا دم بدم تیرا یہ زمین و آسماں تیرے یہ موجود و عدم تیرا جو تیرا کھا کر تیرے شکوے کرے مولا تعجب ہے کہ اس پر بھی رہے لطف و کرم تیرا اور افضل ہے کل جہاں میں گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی زمانہ حسین کا قابل عزت احترام معزز دوستوں بزرگوں عزیز بھائیوں نوجوان ساتھیوں اجدی شہدائے اسلام کانفرنس دی آخری نشست ہے اور حسب وعدہ اللہ دی توفیق نال انشاءاللہ نواز رسول جگر گوشہ بطول جناب سیدنا حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت آپ دے فضائل اور مناقب دا تذکرہ کرنا ہے تو حضرات بڑے خوش قسمت ہو بڑے خوش نصیب ہو اللہ نے جنہوں توفیق عطا فرمائی کہ اس گرمی دے اندر بھی اللہ نے اپنی محبت دی نظر نال دیکھیا اور اپنے گھر آن دی توفیق عطا فرمائی اور رب تعالیٰ ہر آدمی نو اپنے گھر دی حاضری واسطے پسند نہیں کرتا بلکہ میرا اللہ جس نو رحمت دی نگاہ نال دیکھدا ہے انہوں اپنے گھر آن دی توفیق دیندہ اور جس دے نال جتنا زیادہ پیار کردہ میرا رب جتنی زیادہ محبت کردہ اتنا ہی زیادہ رب اس نو اپنے گھر دے اندر بیٹھن دی توفیق عطا کردہ ہے میں نے آپ بھی بات عرض کیتی ہے کہ انہاں لوگوں دا تذکرہ کرنا سننا اور سنانا میرے اور آپ واسطے باعث سعادت اور فخر دی بات ہے اعزاز دی بات ہے اور ان حضرات دے سیرت اور صورت نو سن کے ساڑھے ایمان دے اندر اضافہ ہوندہ ہے ایمان وددہ ہے او مقدس ہستیاں او مقدس لوگ ہیں جنہوں اللہ نے کائنات دی اندر بھی اور آخرت دی اندر بھی اعلیٰ مقامات عطا فرمائے اعلیٰ اعزازات نال نوازیاں اور دنیا والوں خاص کر شہید کربلا جناب حسین بن علی میرے پاک پیغمبر علیہ السلام دے تمام اہل بیت دے اندر آپ دا نام ایک نمایاں نام ہے آپ دی قربانی ایک بے مثال قربانی ہے صرف اہل بیت دے اندر نہیں بلکہ قیامت دی صبح تھائی آن والے مسلمان واسطے قیامت دی صبح تھائی آن والے لوگاں واسطے
میرے پیر حسین دی قربانی ایک بے مثال آپ نے مثال قائم کی تھی ہے جس دی مثال کوئی نہیں ہے. اور میرے رب نے پھر انعام عطا فرمایا، فرمایا میرا سونا حسین قیامت دی صبح تھیں جس جگہ تے میرے دین دا چرچا باقی رہے گا، حسین تیرے نام دا چرچا ہی باقی رہے گا. کیوں؟ حسین کٹے دین دی خاطر، حسین قربان ہوئے اسلام دی خاطر. حسین نے قربانی دیتی نانے دے دین واسطے. حسین مال بیچ کے نہیں گیا، حسین دولت دیکھ کے نہیں گیا، حسین دنیا دیکھ کے نہیں گیا، حسین نانے دے دین دی خاطر گیا ہے. کیوں؟ اے او حسین ہے. آج تیرے میرے گھر دے اندر بچہ پیدا ہوئی، اس نو گھٹی لگوانا ہے. نیک انسان دی، کسی بزرگ دی، نیک آدمی دی، بچوں کیوں گھٹی لگوا رہے ہیں؟ کیا نیک انسان دی خصلت اس دے اندر منتقل ہو جائے گی؟ اس نیک آدمی دی عادات اس دے اندر منتقل ہو جان گیاں. سنگیا اگر تیرے میرے گھر بچہ پیدا ہوئے، بزرگ گھٹی لائے، عالم دین گھٹی لائے، کوئی متقی پرہیزگار گھٹی لائے، آدھے اس کی عادات اس دے اندر منتقل ہو رہی ہیں. پھر اس حسین دے کیا کہنے جس نے اکھ کھولی ہے، پہلی نظر چہرے مصطفیٰ دیکھیا ہے، جس دے کن دے اندر آواز گئی ہے، سونے نبی دی گئی ہے، اور جس دے منہ مبارک دے اندر پہلی چیز گئی ہے، سونے نبی دا لعاب گیا ہے. پھر وہ حسین مال دی خاطر جاندہ، وہ حسین دنیا دی خاطر سفر کردہ، کہ جس حسین نو گھٹی اس نانے محمد نے لائی ہے. کہہ دو صلی اللہ ہو. جس میرے آقا نو رب نے فرمایا سونیا اگر تو کہے دنیا اتنی عطا کرام، مکے دے پہاڑ بنا کے سونے دے تیرے نال چلا دے. پتہ ہے پھر میرے آقا نے کیا جواب دیتا؟ فرمایا ربا تو آپ فرمایا کہ دنیا تا عارضی ہے، دنیا دا مال و متاع نہیں چاہیدا، مجھ محمد نو اے پسند ہے ایک ٹائم دا بہترین کھانا ملے تاکہ کھاواں تیرا شکر ادا کراں، پھر دوسرے ٹائم فاقہ آئے تاکہ صبر کراں، ربا شکر بھی ادا کراں، صبر بھی کراں. جس محمد نے ساری زندگی اپنی امت نو شکر اور صبر دا درس دیتا ہے، میرے پیر حسین نے اس محمد دی گود پرورش پائی ہے. میرا ایمان ہے آپ دا کنبہ اور قبیلہ کٹ گیا، آپ نے اس شہادت والی نعمت تے رب دا شکر بھی ادا کیتا، اور آن والے مصائب تے اللہ دے ہاں صبر دا دامن ہی نہیں چھوڑیا ہے. کیوں؟ اس میرے محبوب نبی دا لعاب دہن جناب سیدنا حسین ابن علی دے آپ دے منہ مبارک اور جسم دے اندر گیا. بچپن تو لے کے لڑک پن تائیں میرے پیر حسین نے اپنے پیارے نانا جان دی گود صحبت پائی ہے. اور دنیا والوں میں بات عرض کرتا جاواں، یہی وجہ ہے میرے پاک نبی دے جن یاراں نے جناب حسین نو ویکھیا نانے دے کندھیاں تے کھیڈدا، نانے دی زلفاں نو پکڑ دیاں، نماز دی حالت وچ نانے دی پشت تے سواری کر دیاں، پیٹھ تے سوار ہوندیاں، جنہ میرے نبی دے غلاماں نے حسین نو ویکھیا. رب کعبہ دی قسمیں حسین دا نانا جد دنیا تو رخلت فرما گیا ہا، او میرے پاک نبی دے یار حسین دا انجے ادب کرے نے ہاں جی میں میرے سونے مصطفیٰ نے پیار کیتا ہے. کیوں؟ آپ فرمانے نے دنیا والو حسین دے نال نانا ایڈا پیار کریں دے، حتیٰ کہ جناب والا نماز والا جمعے والا خطبے والا
بڑا اہم اللہ دا رکن ہے میرا مصطفیٰ کریم جناب محمد رسول اللہ کدی ممبر تے تشریف فرما ہوئینا تے میرے پاک آقا علیہ السلام نے سونے شہزادیاں نو ویکھیا مسجد جوانیا آپ ممبر چھوڑنا صحابہ دیاں صفا کراس کرنا میرا نبی ننے حسین لو چاویا ننے حسن لو چاویا تے میرا اک کریم کتھیاں تے نال لاویا بوسے لاویا ود واپس ممبر تے آویا کیا کیا دنیا والوں میرے اللہ سچ فرمایا انما پر حسن و حسین آئے نے میری محبت گوارا نہیں کیتا جے خطبہ کے چلے میرے آقا نے کندھیت چایا ہویا ہے اور سونے حسین دے نال اتنا پیارے میرے نبی دے صحابہ آقا دی اقتداء دے اندر نماز پہ پڑھ دے میرا کملی والا نماز پڑھا رہا ہے میرے آقا نے سجدہ کیتا ہے صحابہ سجدے دی حالت دی اندر صحابہ بیتے نے انتظار کریں سجدہ طویل ہو گیا صحابہ سوچو بچار دی اندر آقا سجدے چوٹ دے نہیں پائے اور لوگوں میرے نبی دے ایک صحابی نے کوئی خطرہ تا نہیں لائق ہو گیا آقا نے سجدہ لمحہ پہلے تک بھی نہیں کیتا صحابی رسول نے گردن چاہیے جو نظر محمد عربی دے وجود تے پئیے آپ فرمان دینے میرے حق کریم سجدے دی حالت دے اندر ننا حسین میرے محمد دی پیٹ دے سوارے صحابہ نے ویکھیا جن دی خاطر میرا محمد خطبہ چھوڑیتا ہے جن دی محبت دی اندر میرا نبی سجدے لمبے کریتا ہے جن دی محبت دی اندر میرا پاک جناب نبی علیہ السلام کدی انہاں دے چہریاں دے بوسے لیتا ہے کدی انہاں دے اپنے انہاں دے منہ مبارک جپنا لعاب دیتا ہے کدی آسمان والا نظر چہتا ہے کدی جناب حسن حسین دے چہریاں نو سنگدا ہے صحابہ فرما دے کملی والا سمنا تا سمجھ آیا سنگن دا مطلب کیا ہے آپ نے فرمایا سنگیا میں حسین رو سنگدا پیاما میں حسین رو سنگدا ماں میرے شہزاد حسین جو جنتی خوشبو آندی ہے دنیا والو یہ وجائی میرا محمد جناب حسین تے حسن نال پیار کرے دہا یہ وجائی پیار سونا ابو بکر ویتھ رہ گیا اے پیار دا منظر جناب عمری ویتھ رہ گیا اے پیار دیا جھلکیاں جناب عثمانی ویتھ رہ گیا اے پیار دیا غلطیاں سوئے پیار دیا جھلکیاں سونا امیر معاویہ کرتے بے وہی بھی ویدہا اے پیار دیا جھلکیاں میرے نبی دے جلیل القدر صحابہ ویدیان دنیا والو یہ وجائی میرا محمد کریم دل دنیا تو رخلت فرما گیا ہے میرے نبی دے یار حسین دا عدب انجے کریں جویں میرا آقا پیار کریں دہا صدیق انجے عزتہ دیتا ہے جویں میرا سونا محمد عزت دیتا ہے جناب عمر انجے مقام سجڑے دائے جویں میرے آقا نے مقام دیتا ہے دنیا والو یہ وجہ ہے میرا کریم آقا دنیا تو گیا ہے میرا سونا ابو بکر خلیفہ بڑھیا ہے تے جناب حسن تے حسین نے کوئی اعتراض نہیں کیتا ابو بکر دے پچھوں جناب حسین نمازاں پڑھتا ہے حسین دا بابا علی بھی نمازاں پڑھتا ہے جناب ابو بکر صدیق نے خلافت کیتی ہے خلافت دیتے جناب فاروق اعظم آئے نے آپ امیر المومنین بڑے نے جویں صحابہ نے جناب ابو بکر نو خلیفہ منیا جویں جناب ابو بکر نو امام منیا
جمیں جناب ابو بکر نو مقتدا منیا او دنیا والو انہار میرے پیر حسین امام منیا میرے پیر حسین دے باب علی میں امام منیا جناب عمر نو امام منیا جناب عثمان بن عفان دے بوئے تے پہرے دن دے رائے گئے جناب علی المرتضی تو بعد امیر معاویہ کاتب وحی نو امام منیا اور لوگوں آؤ وقت آیا ہے جنہیں ملے خلیفہ بنے آئی یزید اقتدار تے آیا ہے یزید نے حکومت سنبھالی ہے ادھر جناب والا مدینہ پاک دے اندر میرے سونے نبی دا نواسا حسین وسدا پیا ہے اور ابو بکر دنیا چھوڑ گیا اور عمر دنیا چھوڑ گیا اور عثمان دنیا چھوڑ گیا اور علی بھی دنیا چھوڑ گیا امیر معاویہ بھی دنیا چھوڑ گیا اتنو جناب والا یزید خلیفہ بنیا خط لکھ دیا دے حسین ولید بن عتبہ نو حکم دینا ہے جے حسین لوا جے میں خلیفہ منی ابو بکر نو انہیں منی خلیفہ من لائے جے میں خلیفہ منی عمر نو انہیں منی خلیفہ من لائے جے میں خلیفہ منی عثمان نو انہیں منی خلیفہ من لائے جے میں خلیفہ منی امیر معاویہ نو انہیں منی خلیفہ من لائے اور سنیا امام علی مقام جناب ابو بکر نو خلیفہ منیا آپ نے اعتراض کئی نہیں کیتا عمر نو خلیفہ منیا آپ نے احتجاج کئی نہیں کیتا آپ نے خلیفہ عثمان نو منیا امیر معاویہ نو منیا احتجاج کوئی نہیں کیتا میرے پیر حسین نو پتہ چلے یزید تے جو ابو بکر خلیفہ انہیں میں خلیفہ آپ نے فرمایا ولید جات سا حسین دا حق جدڑی آیا حق تے آیا آپ نے فرمایا مہلت دیو میں بیعت نہیں کرنا سوچو بچار کرنا سنگیا اے یزید دی بیعت انکار کرنا لا کلہ میرا پیر حسین نہیں ہے میرے نبی دے جلیل القدر صحابہ جناب عباس دے بیٹے عبداللہ بھی ہیں جناب عمر دے بیٹے عبداللہ بھی ہیں جناب عبداللہ بن زبیر جنہیں جناب حسین نے یزید دی بیعت تو انکار کیتی ہے انہیں جناب عبداللہ بن زبیر انکار کیتی ہے انہیں جناب عبداللہ بن عباس انکار کیتی ہے انہیں جناب عبداللہ بن عمر انکار کیتی ہے آپ نے حکمت عملی اختیار کی تھی جلبے کیا یزید بزد ہو گیا ہے بیعت پیغام گلے دائے آپ نے نانے دا مدینہ چھوڑیا تے مکہ دا قیام اختیار فرمایا لیکن میرا پیر حسین نانے دا مدینہ چھوڑی ویندے مکہ پاک جا رہا اپنا کمبت قبیلہ نال لے کے جا رہا سنجڑو جنگ دی تیاری واسطے نہیں جا رہا لڑائی کرن واسطے نہیں جا رہا خون خرابہ کرن واسطے نہیں جا رہا وطن دا عمل برباد کرن واسطے نہیں جا رہا جنگ دا ارادہ کئی نہیں آپ چلے نے امت قبیلہ نالے نانے پاک درود چھوڑیا مدینہ طیبہ نو چھوڑ کے مکہ پاک دے اندر آئے نے جڑا کمہ قبیلہ نال لئی ودے نے اس گلتے دلالت کرے دائے دے حسین دا لڑائی دا ارادہ کائنا کیوں بندہ جنگی چمنجے بچیاں نو آل اولاد نو دا نال نہیں لے کے جانا آپ مدینے جو مکہ پاک پہنچے نے لیکن دنیا والوں اتنا ہی میں گل کرے نا کم ہوندہ ہوا ہے جو منظور خدا ہوندہ ہے آدمی سوچ کجریا ہوندہ ہے تقدیر مسکرا کے آدھی سوچن والیا میرے اللہ دا قرآن اعلان کریں دائے ما
تدری نفس ماذا تکسب غدا اللہ دا قرآن دے کل کیا ہومن والا ہے اللہ تو بغیر کوئی اور جانن والا نہیں ہے اللہ تو بغیر کوئی اور علم رکھن والا نہیں ہے میرا پیر حسین مدینے جو چلیا آپ مکہ پاک دے اندر آئے نے اہل و عیال بھی نالن لڑائی دا ارادہ کہیں نہیں جنگ دا ارادہ کہیں نہیں خون خرابے دا ارادہ کہیں نہیں بد امنی دا ارادہ کہیں نہیں لیکن دنیا والوں بتاؤ تقدیر نال ہے حسین نہیں جاندہ کل حالات کنیار بڑھن والے نے حسین نہیں جاندہ کل کیا ہون والا میرے اللہ دے قرآن دا وعدہ ہے جناب والا کہنو پتہ نہیں ہوندہ کل میرے نال کیا ہون والا یہ میرے اللہ دی تقدیر غالب آئی ہے امام علی مقام مکہ پاک دے اندر پہنچے نے ادھر کوفہ لیا دے خطہ بنے شروع ہوئے نے دے خطہ دے اندر انہا لکھیا حسین جبتے یزید نو خلیفہ نہیں منیا انہی حارس میں یزید دی خلافت انکار کی تکھلیا حسین آجا سڑے گول بے دینی ہے حسین آجا تیرے نانے دے دین و تقویت دی ضرورت ہے حسین آجا تیرے نانے دی نماز دا واسطہ حسین آجا نانے دا قرآن لے کے آجا دنیا والوں مرخین لکھیا ایک خط تا نہیں آیا دو چار خطوط تا نہیں آئے حتیٰ کہ بعد حضرات نے فرمایا 12,000 خطوط آئے نے بعد حضرات نے فرمایا 18,000 خطوط آئے نے دل میرا پیر حسین خطوط پڑھتا ہے آپ نے ارادہ فرمایا میں مکہ چھوڑا تا کوفہ والا جاما کیوں جڑے خط لکھن والے نے میرے نانے محمد دا کلمہ پڑھی کھلے نے میں نانے دے دین دی خاطر بلا رہے نے نانے دے دین دا حوالہ دے رہے نے جناب والا جنہیں پتہ چلے آئے جناب عبداللہ بن زبیر نو جنہیں پتہ چلے آئے جناب عبداللہ بن عمر نو جنہیں پتہ چلے آئے جناب عبداللہ بن عباس نو آپ جلیل القدر لوگ آ گئے نے امام علی مقام نو ہاتھ جوڑ گیا دینے سادہ ویر حسین کوفے ورنہ جانا کیوں اہل کوفہ دے اندر وفا نظر نہیں آ رہے اہل کوفہ والے توڑے بابے علی دے قاتل اہل کوفہ والے توڑے ویر حسن و زہر کھدان والا ہے حسین کوفہ والا نہ جاؤ اللہ غنی و جڑے لوگ آدھیں حسین اقتدار لمن جا رہا جڑے لوگ آدھیں حسین دولت لمن جا رہا جڑے لوگ آدھیں حسین ٹھاٹ باٹ پچھے جا رہا میں آکھیا میرے پیر دے جواب سن لائے جلے جلیل القدر صحابہ دینے حسین نہ جاؤ آپ نے فرمایا سنگیو اے میں بھی جان دا جے میرے نانے دے اے میں بھی جان دا جے میرے بابا علی دے قاتل اے میں بھی جان دا میرے ویر حسن دے نال بے وفائی کرنا لیکن آپ فرما دینے خطوط آئے پہنے خطاں دے ڈھیر لگے پہنے ہزارہ دی تعداد دے اندر میرے پیر سے فرمایا سنگیو میں سارے خط چھوڑ دے وہاں کلے جڑے خطاں دا عنوان ہے جس دے اندر لکھ دینے حسین تین صدیہ نانے دے دین واسطے جے اج نانے دے دین واسطے نہ آیا کل قیامت دا دن ہوئے گا تیرے نانے دی عدالت ہوئے گی تیرے نانے دی عدالت دی شکایت لاوانگے او محمد رسول اللہ اسا مولا حسین نو دین واسطے نہ آیا آپ نے فرمایا میرا ویر عبداللہ بن زبیر میرے یارو مل جواب دیو سارے خاتمہ ایک پاسے کر دے ماں اے عنوان نہیں رون دے دا جی کل میرے نانے پوچھ لیا میرا کلمہ پڑھنا لے بلا ریان میرے دین واسطے نہیں دیا آپ فرمان دل سنگیو بتاؤ کل نانے محمد نو کیا جواب دے مانگا
یارو گل اٹھائی آ گئی ہے ما تدری نفس ماذا تکسب غدا کل کیا ہونے والا ہے کون جانتا ہے ایسے معاملات واقعات پیش آنے والے نے کون جانتا ہے ساری کائنات دے ذرے ذرے دا علم رکھن والا کون ہے ساری کائنات تے اختیارات چلاون والا کون ہے امام علی مقام نے قصد فرمایا آپ نے ارادہ فرمایا جناب عبداللہ بن زبیر اور دیگر حضرات مشورہ دینے آدن حسین بات ساڑی مان لائے اپنے جمع تو پہلے کوئی قاصد روانہ کر جاؤ کوئی اپنا نائب روانہ کر تاکہ پتہ لگے جے کوفے آلے اندروں نالن یا اتوں نالن آپ نے فرمایا سنگیو گل تواڈی میں دل لگیے قاصد کون بنے قربان جاواں اے بھی میرے پاک محمد دے خاندان دا خون ہے آپ نے اپنے چچزاد جناب مسلم بن عقیل نو تیار فرمایا کہ مسلم تو جا کوفے آلیاں دا جا کے پتہ لائے اتو نالے یا ڈھڈو نالے سنگیو بات کل اتھائیاں بندیے جے اندر دے بھیت جنن والا کانے مسلم بن عقیل نے سفر کیتا آپ کوفے دے اندر پہنچ گئے نے اہل کوفہ نو دلے پتہ چلے آئے جناب حسین دا قاصد آیا انہوں نے سمجھے امام علی مقام آپ آئے کھلوتے نے جناب حسین دے نام دے نعرے لگے نے جناب حسین دا استقبال ہویا ہے جناب مسلم بن عقیل نے فرمایا سنگیوں بے حسین دا ویروں تے حسین دی طرفوں توڑی بایت لمنایا ماں اللہ غنیم الرخین لکھ دینے مسلم بن عقیل نے جدنوں نانو حکم فرمایا آپ دے حد بایت کرن لوگ آ رہنے لوگ بایت کرن جوگ در جوگ آ رہنے اتھے بھی تعداد دی اندر اضافہ ہوندہ جا رہا 12,000 لوگ جمع ہو گئے نے جنہاں نے جناب والا مسلم بن عقیل دے حد بایت کر لئیے جلے مسلم بن عقیل نو یقین ہویا انہاں نے میرے حد بایت کر لئیے آپ نے امام علی مقام نو خط لکھیا کہ بھائی حسین لوگ وقیتاً بایت کی کھلے نے لوگ وقیتاً گل قبول کی کھلے نے انہاں دی زبان دے توڑی محبت دے نارے نے لیکن یارو بایت تو ہو گئی ہائی اندروں کیا رکھ دینے جانن والا کونے ادھر جناب والا کوفے دا گورنر نعمان بن بشیر جڑا دل چالے بیت وستے نرم گوشہ رکھ دہا یزید نو پتہ چلیا گورنر تبدیل ہویا ابن زیاد آیا جڑا سخت دل لے آمن دنال انہوں پتہ چلیا مسلم بن عقیل آگئے نے حسین دی بایت لائے رہنے جناب والا انہیں حکم دیتا ہے آدھے جناب جائیں جائیں مسلم بن عقیل دی بایت کی تیئے بایت واپس لو ورنہ میری تلوار دا مقابلہ کرن واسطے تیار ہو جاؤ اہل کوفہ اتھائی تبے وفائی کی تھی کھلے جنہ خط لکھن 18,000 12,000 خطوط لکھی کھلے جلے انہوں نے پتہ چلے ابن زیاد دا حکم ہے بایت تروڑ ہو ورخین نے لکھیا فجر دی نماز پڑھائی امام مسلم بن عقیل نے نمازیاں دی تعداد ہزاراں دے اندر آئی جلے ایک بات پھیلی جے ابن زیاد نے دھمکی لائی ہے ظہر دی نماز دے تعداد کم ہے عصر تے غور کم ہے مغرب تے غور کم ہے عشاء تے غور کم ہے حتیٰ کہ آئے تا تعداد 12,000 آئی ایک وقت او آیا کلے 3 بندے نارے اتائی بے وفائی نہ کرنا 12,000 ہاں کم از کم 12,000 جو 1200 تا بچے نہ 12 ہی نہ بچے بہتر اڑ گئے حتیٰ کہ وہ وقت آیا کہ جناب مسلم بن عقیل دا پیچھے ابن زیاد تلاش کر رہے ہیں
لیکن دنیا والوں میرے اللہ دی تقدیر نو منظوری ہوا ابن زیاد یا فوج روانہ ہویا آدھے مسلم بن عقیل نو گرفتار کر کے لے آؤ ڈھونڈ کے لے آؤ ہانی بن عروہ دے گھر مسلم بن عقیل پناہ لئی کھلے نے لیکن جناب والا جو کوفے دے اندر او منظر بن گیا اجے حسین تا نہیں آیا حسین دا قاصد آیا ہے حسین دا ویر آیا ہے لیکن کوفے دا منظر اے بنیا کھلا ہے جڑے محبت دے اندر خط لکھ رہا اجے مسلم بن عقیل گھر قیام دین واسطے گھر اندر پناہ دین واسطے تیار کوئی نہیں ہانی بن عروہ جڑے میرے نبی دے آنے بیت دی محبت رکھدا ہا اس نے مسلم بن عقیل گھر دے اندر قیام دیتا لیکن دنیا والوں فضا انجدی بن گئی ہے جڑا مسلم بن عقیل دا ساتھ دے میں ابن زیاد آدھا میری تلوار وستے تیار ہو جا ڈھونڈ دے ڈھونڈا دیا ہانی ابن عروہ دے دروازے تے فوج آئیے ابن زیاد دا ڈر سنایا ہے مسلم بن عقیل حوالے کر جا نہ کا تلوار دینار تیری گردنی تن تو جدا کر دیتی جائے گی آؤ میرے نبی دیال بیت عاشق جواب دینا ہے آدھے یزید فوجی سن لا مال مانگو تو مال دیں گے جو جان مانگو تو جان دیں گے ہم سے یہ تو کبھی نہ ہوگا نبی کا جاہو جلال دیں گے جنہیں حسین دی عظمت دی گل تس کریں دے ہو مسلم بن عقیل اسے حسین دا ویر ہے جنہیں حسین دے نارے تس لیندے ہو مسلم بن عقیل اسے خاندان دا فرد ہے حتیٰ کہ جسم فلک نے مندر ویکھیا ہانی بن عروہ میرے نبی دی آنے بیت غلام ہے جان دا نظرانہ دیندہ ہے تفصیلات دی اندر نہیں ڈالیا جناب والا جسم فلک نے مندر ویکھیا میرے پیر حسین آپ دے ویر نو جناب مسلم بن عقیل نو شہید کر دے من تو بعد آپ نے دوبارہ خط لکھ چھوڑیا جس دے اندر میرے پیر حسین نے لکھیا ہے او میرے پیر مسلم بن عقیل نے لکھیا میرا ویر حسین اللہ کوفے والے بدل گئے نے کوفے والے بے وفائی کر گئے نے حالات سنگین ہو گئے نے لیکن ادھر مسلم بن عقیل شہید ہوئے ادھر امام علی مقام نے مکہ تو کوفے دا سفر شروع فرمایا مسلم بن عقیل شہید ہو گئے حسین دا سفر شروع ہے اجے تئی دوبارہ خط کوئی نہیں ملنا حسین دا قافلہ روان دمائے اگو کوفی بیمان اگو کوفی جنے بے وفا ہوئے کھلوتے نے لیکن حسین وقتی ٹردہ آ رہا ہے دنیا والوں گل آ گئی ہے حسین آ رہا کوفی بے وفا ہوئے کھلے نے مسلم بن عقیل شہید ہو گئے نے لیکن حسین وقتی سفر کر رہے نے سارے حالات دیا خبرہ رکھن والا کون ہے ساری کائنات ذرے ذرے دا علم رکھن والا کون ہے امام علی مقام نے سفر شروع کیتا ہے رستے دے اندر جناب والا فرزدق شہر دی ملاقات ہوندی ہے جڑا کوفے تو آ رہا ہے امام علی مقام دا قافلہ رکیا ہوا ہے آپ نے شاعر کو لو سوال کیتا میرے پیر حسین نے پوچھیا فرزدق بتا اہل کوفہ دے حالات کنوں آ رہے ہیں آپ جواب دے دینے حسین جو شکر ہے تحق جونا نالے بندے کو لو سوال کر لیا آپ فرما دینے عرض کر دینے حسین میں گر سدھی دسوا مسلم بن عقیل شہید ہو گئے بنا دے والا ہانی ابن عروہ شہید ہو گیا 18,000 خطوط لکھن والے بے وفا ہو گئے 12,000 خطوط دے والے نے بے وفائی کر چھوڑی حسین میں ہاتھ جوڑ کے آتھا جتوں آیا واپس ٹر جا کوفے بل نہ جاوی حالات سنگین ہو گئے نے
لیکن سنگیو ہوندہ ہوا ہے جو منظور خدا ہے۔ آپ نے اپنے سنگیوں کو جب فرمایا مشورہ کرے میں نے، آپ نے فرمایا یارو پتہ لگ گیا مسلم بن عقیل شہید ہو گئے۔ آپ فرما دینے پناہ دیون والا ہانی ابن عروہ شہید ہو گیا۔ حضرت امام علی مقام نے فرمایا میں کہتے جبر نہیں کرے گا، جیدہ دلوں میں واپس ٹور جاؤ، جے مشورہ دیو جدو آیا ادائی ٹور جاؤ۔ لیکن مسلم بن عقیل دے نوجوان خاندان علیہ تھے چاچا جان جیندے پیما دینال جگیتا بنگے پہ دردی دا سلوک کیتا جاوے جڑے دنیا تے نارمن مسلم بن عقیل دے جامن تو بعد زندگی دا کیا مزہ ہے۔ اساں تا جواب لیا، اساں تا بدلہ لیا بغیر واپس نہیں جامنا۔ امام علی مقام نال چلے نے دنیا والو چل دیا اجے تئی قریب ہوئے نے۔ اگر ابن زیاد نے 1000 دا لشکر بھیجیا ہے امام علی مقام دا تعاقب کرن واسطے، آپ نو گرفتار کرن واسطے، اس بات تے مجبور کرن واسطے آکے حسین تیری آفیت اسی دے اندر ہے کہ ساڑھے حق یزید نے بیعت کر لایا، یزید نو خلیفہ من لایا، یزید نو امام تسلیم کر لایا، یزید نو مقتدہ من لایا، جنہیں 1000 دا لشکر آیا ہے۔ امام علی مقام دے سامنے آکے مطالبات رکھے نے۔ آپ نے فرمایا او کوفہ والو بتاؤ تسا بولا جائے تا میں آیا، میں آپ تنہ آیا، گانے دا مدینہ چھوڑن کہندہ دل کرندہ، کعبۃ اللہ دا طواف چھوڑ کے کیوں آیا؟ توڑے خطوط میرے کول موجود ہیں، میرے کول توڑے بھیجے ہوئے خط موجود ہیں، لیکن کوفے والے بے وفا مکر گئے نیا دل حسین، نہ سن خطان دا پتا نہ اساں خط جان دے ہاں نہ اساں بھیجے نے، لیکن آپ ڈٹے ہوئے نے۔ سنیو حسین ڈٹیا کلائے انہ دا ہکا فیصلائے ادن حسین جے پناہ چاہنا ہے یزید دی خلافت نو من لائے۔ مطلب یہ ہے کہ جی میں مقتدہ ابو بکر نو منیا یا انہیں یزید نو بنا لائے، جی میں عمر نو منیا یا انہیں یزید نو بنا لائے، جی میں امیر معاویہ عثمان غنی نو منیا یا انہیں بنا لائے۔ آپ نے فرمایا جے ایک کم کرنا ہوئے یار نانے دا مدینہ کیوں چھوڑا ہاں؟ 1000 دا لشکر پھر چلتا رہے حتیٰ کہ جناب مزید 4000 دا لشکر ابن زیاد نے دوبارہ بھیجے آئے۔ جناب والا تفصیلات دے اندر گیا بغیر عرض کرا میدان کربلا دا مقام امام علی مقام دا محاصرہ کرنے آ، جس ویلے میدان کربلا دے اندر پہنچے نے 1000 دا لشکر پہلے آ گیا، 3000 دا لشکر ایک روایت 4000 دا لشکر بعد دے اندر آ گیا، تے سارے اس بات تیڑے ہوئے نے حسین یزید نو مقتدہ من لائے، حسین یزید نو خلیفہ من لائے، حسین یزید نو امام من لائے، تیری پناہ اسی دی اندر ہے، تیری خیر اسی دی اندر ہے۔ پر خیل نے لکھیا اس مقام تے میرے پیر حسین نے 3 شرطاں لائیا، جلے کو فبلیا دے سامنے آپ نے تھیلے کھولے لے خطہ والے، میرے پیر حسین نے ایک کا نام پکاریا، فلا بالفلا تیرا خطے، فلا بالفلا تیرا خطے، فلا بالفلا تیرا خطے، لیکن غضب دی انتہا ہو گئی ہے۔ سجنوں کوفے والے دن دیاڑے مکرے کھلوتے نے، حدن حسین خطنال ساڑا لان دیون کوئی نہیں، جلے میرے پیر حسین نے ویکھیا مکر گئے نے کوفے والے۔ آپ نے بڑیاں سونیاں 3 شرطاں لکھیاں، آپ نے فرمایا پہلی گل یہ ہے جے میں نانے دا مدینہ
چھوڑ کے آیا پہلی گل اے ہے میں کعبۃ اللہ دا طواف چھوڑ کے آیا پہلی گل اے ہے عرب دی دھرتی چھوڑ کے آیا ساری کائنات چلو میرے نانے دے مدینے دی زیارت واسطے آندے نے اگر تو خطہ تو مکر گئے ہو میرا رستہ چھوڑا جنے رات آیا میں واپس ٹر جاوا دوجی شرط رہیا جناب والا میرا رستہ چھوڑا تا یزید نالا معاملات کے تہ کر لما تیجی شرط ہے جے پہلی بھی منظور نے کریں دے جے دوجی بھی منظور نے کریں دے تیسری شرط ہے میں شیر علی دا پترا میں شیر علی دا بیٹا ماں میری زدہ دے اندر باب علی دا خونے میں نال محمد دی زبان چوشیے میں نال محمد دا خونا اگر اے دو گلنا نہ منے دے تیسری شرط ہے میں حسین لوئے منظور نہیں ہے میرے دل دی تمنا ہے نہیں ہے میری تلوار اس بندے تی اٹھے جڑا میرے محمد دا کلمہ پڑھن والا میرے محمد دا دم بھرن والا میرے محمد دا امتی کہلان والا تیجی شرطی ہے میں کئی سرحد بنن دے وہ جے میں کافر دا مقابلہ کرا میں سرحد جامن دیو میں اسلام دی خاطر لڑدا جاواں اسلام دی خاطر شہید ہو جاواں لیکن دنیا والو گل ہوا ہوندا ہوا جو منظور خدا ہوندا ہے نہ پہلی شرط منی گئی نہ دوجی شرط منظور ہوئی نہ تیجی شرط منظور ہوئی کوفی ہکی گلتی اڑے کھلے نے اتنے حسین ہکو فیصلہ ہے جی یزید نو امام من لے آپ نے فرمایا جے امام مننا ہو گیا وطن لے دا وطن کیوں چھوڑا امام مننا ہو گیا مکہ تے مدینہ کیوں چھوڑا او کوفے آلیو اگر تسا اس گھر تے اڑے کھلیو میں بیعت یزید کراں بات سن لو حسین دا حج حسین دا ہاتھ اج تئی جدن بھی آیا حق تے آیا کرو کیا کرو گے حالات سنگین ہوندے جا رہے ہیں اللہ پاک دی طرف جڑا ندا منظور ہے جناب والا میدان کربلا سجدہ جا رہا ہے اور دنیا والوں قیامت دی صبح تائیں شہد شاہ علمناک واقعہ تشمع فندر نامے کھیا ہوئے کہ جناب والا ایک پاسے نواز رسول ہے ایک پاسے میرا پیر حسین ہے ایک پاسے او نوجوان ہے جندہ رومنا میرا حسن میرا نبی برداشت نہیں کریں دا ایک پاسے او حسین ہے جندے بچپن دی اندر بھی ہوتے بھوکتے پیاس محمد کریم برداشت نہیں کریں دا آج میدان کربلا سج گیا ہے اور دوسرے پاسے کوفہ والے آئین جنہیں بظاہر میرے نبی دا کلمہ پڑھن والے بظاہر اہل بیت نارے لانگن والے بظاہر اہل بیت دی محبت دا دم بھرن والے حالات کسیدہ آگئے چشک ملک نے منظر بیکھیا ہے میدان کربلا سج گیا ہے جے میرے پیر حسین دے آپ دے یاران دے وچوں میرے حسین دا ایک سجن اٹھ کھڑا ہویا ادھے امام علی مقام اجازت دیو جلے ہزار دا لشکر ہا میرا حسین اگر تیری اجازت ہوئے ہزار دے لشکر نال اسا مقابلہ کر کے فاتح بنو لیکن قربان جامع حسین تیری عظمت نو سلام کرا آپ نے فرمایا سنگیو جیویں دے لوگ ان کلمہ میرے نانے دا پڑی کھلے نے آپ نے فرمایا میں حسین اپنے نانے دا کلمہ پڑھن والے دنال جنگ دے اندر پہل نہیں کرانگا حتیٰ کہ پھر 3000 دا لشکر جو آیا امام علی مقام نے ادھر جناب والا جنگ دے اندر آپ نے پہل نہیں فرمائی لیکن جناب والا اللہ پاک دی ذات نو منظور جو ہی ہے
معاشیت کی کھلوتی آئی تقدیر دے اندر ایوہ تقدیر غالب آئیے ادھر جناب والا بظاہر نبی دا کلمہ پڑھن والے انہوں نے جنگ دی ابتدا کی تھی آغاز ہوئیے ادھر امام علی مقام دے یار آپ دے چاہون والے آپ دلش کرے اکو جناب والا یزیدیاں دلش کرے جڑے ویلے مقابلہ غوریا ہے امام علی مقام دے نال چلن والے مکہ مدینہ چوامن والے انہاں کیا حسین